بیوی سو جو خامد نو رکھے راضی. تہاڈی گل ہے ہن تے بول پو، اچھی کہہ دیو. بیوی سو جو خامد نو رکھے راضی، منے اس دے سب اشاریانو. کلی خامد دینو او محل سمجھے، کلی خامد دینو او محل سمجھے. نہ ویکھے کسے دے چوباریانو، تے ماں ٹر دیا تینو مت دیندی. نتیے میری اس گل دا خیال رکھی، جیڑی جگہ تے خامد تیرا پیر رکھے، اس جگہ تے اپنے تو وال رکھی. الحمدللہ. الحمدللہ. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم.
اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے. تھوڑی جی آواز اور کھولو. بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات. پیارے ساتھیو، بڑے خوش نصیب جے مقدراں والے جے جس رب العالمین نے تانوں اول وقت دے اندر آ کے جمعہ ادا کر دی توفیق عطا فرمائی ہے. دعا فرماؤ اللہ تمام دا آنا بیٹھنا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. ہر والدین دی تمنا آرزو ہویا کر دیے کہ رب اولاد دی نعمت نال ہمکنار فرما دے وے. اولاد بہت بڑی رب دی رحمت اودا انعام ہے. اسے انداز دے نال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھی اللہ نے بیٹے بھی عطا فرمائے نے اور رب نے بیٹیاں بھی عطا فرمائیاں نے. مرضیاں میرے مالک دیاں نے، پتر رب نے دے کے تے بچپن دے اندر ہی واپس بلا لینے، اور بیٹیاں جوان ہوئیاں اپنے گھر بار والیاں ہوئیاں. اس گئے گزرے دور دے اندر جو بیٹیاں تو نفرت دا اظہار کردے نے، ایک بات سے نشین فرما لینے،
بیٹے رب دی نعمت نے اور بیٹیاں رب دی رحمت نے، اور جو نعمت رب دیندا اے دے بارے قیامت والے دن حساب و کتاب ہوئے گا، اور جو رحمت نے بیٹیاں رحمت بن کے آیا کر دیاں نے، اور جیڑا رحمت دی قدر کردے انہاں نال پیار تے محبت دا اظہار کردے، اللہ مزید دنیا تے بھی رحمتاں فرما دیندے نے۔ آخرت والے دن پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا دو بیٹیاں دی پرورش کردے، پالدے، تربیت کردے، اور پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے نکاح کر دیندے، قیامت والے دن اے باپ جویں اے دو انگلاں قریب قریب نے، بیٹیاں دی تربیت، بیٹیاں نال پیار کرنے والا انج انگلاں دی طرح میں محمد دے نال ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ آؤ نا میرے ذمے جو عنوان لگایا گیا ہے ویسے پروگرام سی میرا کہ حسن خاتمہ دے حوالے دے نال میں کچھ باتاں تواڈے گوش گزار کرن دا ارادہ رکھدا سا۔ محترم پنجابی صاحب دا فون آیا کہ پیارے پیغمبر علیہ السلام دی لاڈلی تے پیاری بیٹی سیدہ فاطمہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا، اونا دی عظمت اور شان دے حوالے دے نال کچھ باتاں بیان کرنیاں نے۔ دعا کرو اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور پھر سن سنا کے اے دیتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ بیٹیاں دین والا کون ہے؟ جیدہ ایمان اچھی بولے گا کون ہے؟ تے بیٹے بھی دین والا کون ہے؟ آ جڑے پترہ دی ولادت تے خوش ہوندے نے کی پتہ ہے جوان ہو جان دے بعد انہیں تینوں دو وقت دا کھانا بھی دینا ہے کہ نہیں دینا، بیگم دا پیارا چہرہ تک لین دے بعد انہیں تینوں اپنے گھر رہن بھی دینا ہے کہ نہیں دینا۔ لیکن جنہ بیٹیاں تو نفرت کیتی جاندی ہے، کل نو بیٹیاں بھاویں سوہریاں گھر ہوندیاں نے، ویندیاں نے میرے ماپے پریشان نے، اوتھے ہی بیٹھیاں فون کر دیاں نے ابا جی آؤ 4 دن میرے کول رہ جاؤ۔ انہاں نو پتہ لگ جاندے کہ ابا جی پریشان نے، غم زدہ نظر آ رہے نے۔ ویکھ لو بیٹے اور بیٹیاں دین والی ذات اللہ دی ذات ہے۔ کتھے لکھے ہے؟ سن لو ذرا اللہ ذوالجلال دا قرآن ہے، اور قرآن سن کے تڑپ جانا، کھلکھلا جانا، لہلا جایا کرو، اور قرآن دا پیار ذرا قرآن سن کے پیار تے محبت دا ثبوت فراہم کر دے جانا۔ اللہ ذوالجلال دا قرآن ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا میں، انداز بڑا پیارا جے۔ اللہ ذوالجلال فرما رہے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، یہاں بولے میں یشاء اناسا ویہاں بولے من یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما۔
اللہ ذل جلال ویکھ لو جو چاہندے نے پیدا کر کے دکھا دیندے نے رب کئیاں نو بیٹیاں عطا کر دے جا رہے نے یا بولے من یشاء اناسا اللہ کئیاں نو تیاں عطا کر دیندے نے وَيَا بولے من یشاء الذکور اللہ ذل جلال کئیانو پتر عطا فرما دیندے نے او یزوجہم ذکرانا و اناسا اللہ کئیانو بیٹے بھی تے بیٹیاں رلویں بارش پا دیندے نے وَيَجْعَلُ مَن یشاء عقیما اللہ کئیانو اونجی بے اولاد رہن دیندے نے آؤ نا فیصل آبادیو گل پلے بن کے لے جایا جے اولاد نہ ولی دیندہ ہے اولاد نہ نبی دیندہ ہے اولاد نہ دربار والا دیندہ ہے اولاد نہ مزار والا دیندہ ہے اولاد نہ ریالہ نل مل دیئے اولاد نہ درمو دینار نل مل دیئے اولاد نہ پیسے نل مل دیئے اولاد دین والی ذات تے کلی اللہ دی ذات رب دے علاوہ نہ بیٹا کوئی دے سکتا ہے رب دے علاوہ نہ بیٹی عطا کرن تے قادر ویکھ لو رب نے آقا علیہ الصلوۃ والسلام نو بیٹے بھی عطا فرمائے نے لیکن بچپن دے اندر ہی واپس بلا لینے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ ذل جلال نے پیاریاں بیٹیاں بھی عطا کیتیاں نے بیٹیاں جوان ہو رہیاں نے تے ماپیو جان دے ہونے اینا اولاداں دے وچوں جیڑا چھوٹا بچہ ہووے پاویں پتر تے پاویں تی چھوٹی ہے رب والو قدرتی طور تے او دے نال ماپیاں نو زیادہ الفتاں ہوندیاں نے چھوٹے بچیاں نال زیادہ پیار ماپیاں نو ہویا کردا ہے آقا علیہ الصلوۃ والسلام اپنی پیاری شہزادی فاطمہ نال پیار کر دے نظر آ رہے نے محبت کر دے نظر آ رہے نے انج بارو آقا گھر آوندے نے ننی ننی پیاری پیاری فاطمہ بچپن عمرے انج دروازے تے دوڑ کے جاندیاں نے تے جا کے آقا علیہ الصلوۃ والسلام اندر جدو داخل ہو جاندے نے پیاری فاطمہ نو آقا علیہ السلام السلام علیکم آندے نے گھر والیاں نو سلام کر دے نظر آ رہے نے پیاری بیٹی فاطمہ اپنے بابل دے سینے نل چمڑ جاندیاں نے ویلا لنگ دا جا رہے آئے ویلا گزر دا جا رہے آئے ویکھ لو اج لوگ گلاں کردے نے لوگ تبرہ بازیاں بھی کردے نظر آ رہے نے غلط فہمی دا شکار لوگ ہو چکے نے اے تے وہابی معاذ اللہ جڑے نے اے آل نبی دی آل نو نہیں مندے اہل بیت معاذ اللہ اے تے اہل حدیث منکر نے اوے میں آنا سونے ہیں تو نبی دی آل دیاں گلاں کردے کہ اسی پیار نہیں کردے اوے آل نال اسی پیار کیوں نہ کریے اسی تے اونا پتھرا نال بھی پیار کرنے اونا ذرات نال بھی پیار کرنے جنہ پتھرا نال آمینہ دے لال پیار کر دے رہنے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جنہ پتھراں نال محبت کر دے رہنے اسی تے انہاں پتھراں نال بھی پیار کرنے اسی آقا علیہ السلام دی آل نال کیوں نہ پیار کر دے جائیے اینج نہ رب نے موقع لے آندا مسجد نبوی چو اسی نکلے الشیخ عبد المنان راکسک صاحب سان اور بھی علماء کرام نال سان
इंज मस्जिद नबवी चो निकले ते चलदियां ओहद पहाड़ सामने नजर आउंदा है। ओहद पहाड़ ते करीब गया न, मैं आख्या रासक साहब जरा पहाड़ दे ऊपर ना थोड़ा जा चलिए। कहने लगे उस्मानी साहब चलो चढ़ने आ। थोड़ा जा ऊपर गए ते निके निके कंकर पकड़ के मैं आख्या ए शेख साहब आ वेखो ए ओ पत्थर ने जिन्हां नाल आमिना दे लाल प्यार करदे रहने। ओहद पहाड़ ओ पहाड़ जिदे बारे आका अली सलाम फरमांदे ने ए साडे नाल प्यार करदा है ते असी एदे नाल प्यार करने आए। ओ यार वेख लो किन्नियां अजमतां वाला ओ पहाड़ ते शेख रासक साहब कहन लगे उस्मानी साहब मेरे तुहाडे नालों एक कंकर चंगे ने पत्थर चंगे ने जिन्हां नाल आमिना दे लाल मुहब्बत करदे रहने। ओ यार असी ते उन्हां पत्थरां नाल भी प्यार करने आए जिन्हां नाल आमिना दे लाल प्यार करदे रहने। ना काली सलाम दी आल नाल असी क्यों नहीं प्यार करदे, अहले बैत नाल असां क्यों नहीं मुहब्बतां करनियां। अल्लाह दुल जलाल फरमा रहा ने इन्नमा युरीदुल्लाह इन्नमा युरीदुल्लाह लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। अल्लाह दुल जलाल ने उन्होंने पाक फरमा दिता है। कौन शहजादी फातिमा रजी अल्लाह तआला अन्हा वेंदियां वेंदियां जवान हो जांदियां ने। ओ यार ए बेटियां खेलदियां पता ही नहीं लगदा जवानियां चढ़ जांदियां ने। वेंदियां वेंदियां ए ते जवान हो जाया करदियां ने। अज आका अली सलाम दी शहजादी फातिमा जवान हो चुकियां ने। इधरों ना प्यारे अबू बकर ते प्यारे उमर ने प्यारे अली उल मुर्तजा रजी अल्लाह तआला अन्हु नु आका अली सलाम दे कोल रिश्ते वास्ते भेजे आए। प्यारे अली उल मुर्तजा आमिना दे लाल दे कोल आके बह जांदे ने ते गल कोई नहीं करन डै। आका अली सलातो सलाम फरमांदे ने अली खैर न लाए ते जुर्रत नहीं हिम्मत नहीं पै रही मैं महबूब नल गल किंज कराए। जनाबे अली उल मुर्तजा डरदे आंदे ने अल्लाह दे नबी जी मैनू अबू बकर उमर तुहाडे यारां ने इस मसले वास्ते भेजे आए। आका अली सलातो सलाम फरमांदे ने आहलन सहलन मरहबा। प्यारे पैगंबर अली सलातो सलाम फरमांदे ने अली प्यारे जरा ठहर जा मैं अपनी बेटी को लोवी ते पूछ लवा। ओए अम्मा प्यो गल गौर नाल सुन के लै जाया जे कमवारी बेटी जवान बेटी दी रजामंदी भी ते हासिल करया करो न अपनी आना सामने ना रखया करो। ऐ मेरा भरा है ते मैं जरूर एदे बेटे दे नाल तेरी शादी करांगा भावें ओ चिट्टा अनपढ़ होवे भावें ओ जनाब दूजे मसलक दा क्यों ना होवे मैं आईदी मोड़ नहीं सकदा मेरा बचपन तो प्यार है ते भावें बेटी दी रजामंदी होवे ते भावें ना होवे। ओए अपनियां ना सामने ना रखया करो अपनियां बेटियां नो पुछ लिया करो
آقا علیہ الصلوۃ والسلام پیاری فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے کول چلے گئے نے انج بابل دے سامنے سیدہ فاطمہ بیٹھیاں نظر آ رہیاں نے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں ذرا ڈل جاندیاں نے اکھاں وچوں آنسو نکل دے نظر آ رہے نے تے شہزادی فاطمہ عرض کر دیاں نے اے میرے ابو جی خیر تے ہے وے آج پریشان ہو گئے ہو کی کہنا چاندے جے آقا علیہ السلام فرماندے نے پیاری ہے بیٹی ہے ایک گل میں آج تیرے نال کرن لگا میں آج میں ایک گل تیرے کولو پوچھن لگا میں اے گلاں تے ماما دے پوچھن والیاں ہویا کر دیاں نے اے تے گلاں ماما اپنیاں بیٹیاں نال کریا کر دیاں نے آج تیرے سر تے ماں کوئی نہیں تے مینوں اے گل پوچھنی پے رہی ہے اے میری پیاری بیٹی فاطمہ میں علی دے نال تیرا نکاح کرنا چاہنا میں دس نہ تیری رضا مندی بھی ہے وے کہ نہیں تے سیدہ فاطمہ چپ جیاں کر جاندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام نے قانون بنا دیتا ہے اوے بیٹیاں کو لو پوچھیا کرو اگر بیٹیاں چپ کر جاندیاں نے اونا دی خاموشی شرم و حیا دی وجہ تو او بھی رضا مندی تصور کریا کرو شرم دی وجہ تو کچھ کہہ نہیں سکدیاں اگر چپ کر جاندیاں نے تے رضا مندی سمجھ لیا کرو پیارے آقا علیہ الصلوۃ والسلام فاطمہ دا نکاح علی دے نال کر دیندے نے ہن رخصتی دا ویلا وی تے آ جاندا ہے ماں پیو جاندے ہو نا انہاں موقعاں تے ماما دا ہونا کنا ضروری بن جایا کردا ہے انج ایک نکرے لگ کے پیاری فاطمہ رو رہیاں نے روندیاں دوپٹے دا آنچل آنسواں نال تر ہو جاندا ہے آقا علیہ السلام نو پتہ چلدا ہے اج میری بیٹی فاطمہ رو رہی ہے پیارے پیغمبر علیہ السلام شہزادی دے کول آ جاندے نے پتر خیر تے ہے وے کیوں نہ رو رہی ہے عرض کر دیاں نے ابو جی آوے کھو کران دے کار دے اندر امی دے بنائے برتن نظر آ رہے نے بسترے امی دے بنائے نظر آ رہے نے آج محبت کرن والی امی دے بنان والے ہاتھ نظر نہیں آ رہے آج ماں والا پیار یاد آ گیا ہے اوے لوگو جان دے نا اینا موقعاں تے جدو ماپے بیٹیاں نو کروں ودیا کر دینے جدو رخصتی دا ویلا آ جاندا ہے بہنا مل دیاں نے تے جان والی دلہن روندی نظر آ رہی ہے پیار کرن والی امی اگے ہو کے مل رہی ہے تے جان والی چوپی نہیں کر رہی ہے روندی نظر آ رہی ہے سر تے باپ بھی ہے وے چاچے تے تائے نظر آ رہے نے عزیز و اقارب سارے پیار کرن والے نظر آ رہے نے تے جان والی دیاں اکھاں پھر بھی خشک نہیں نہ نظر آ رہی ہیں جان والی پھر بھی روندی نظر آ رہی ہے اوے جنہ دے سارے کول نے او اینا موقعاں تے روندیاں نظر آؤندیاں نے تے اے بھی تے گلاں سوچن والیاں نے پیاری فاطمہ دے سر تے محبتاں کرن والی امی بھی کوئی نہیں جیڑی پیار دے نال سر تے ہاتھ رکھ کے اپنی بیٹی نو سینے نہ لگا کے آج کروں بیٹی نو ودیاں کرے ویکھ لو پیاری فاطمہ امی نو یاد کر کے رو پیندیاں نے او یارے نہ موقعاں تے جان دے او ماما دا ہونا بیٹی
واسطے کنا ضروری بن جایا کردا ہے۔ تے پھر بیٹیاں بیٹیاں اے تے پرایا تن ہویا کردیاں نے، گھر رہن والیاں تے چیزاں ہی نہیں نہ ہویا کردیاں، اے تے ویندیاں ویندیاں جوان ہو جاندیاں نے، ویندیاں ویندیاں اگلے گھر روانہ ہو جاندیاں نے۔ تیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں، تیاں کر ماپیاں دے امانتاں نے ہوندیاں، ماپیاں نو دکھ آوے بک بک روندیاں، تے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے، عزت تو کیر اے دی رکھ دے سنبھال کے، تے ماپیاں دا ویڑا چھڑ کے ایک دن ٹر جاندیاں، ماپیاں دا ویڑا چھڑ کے ماپیو آج کول جے تے نانل پیار کر لو، نوجوانوں جے پینا کول جے اینا ماں جمیاں نل محبتاں فرما لو، اینا نے کی تیرے کولو لے جانا ہے، تے ماپیو رب بیٹیاں دے وے تے اینا لئی رب کولو دعا کریا کرو، اینا بیٹیاں لئی رب کولو ترلا کریا کرو، اللہ جے بیٹیاں دتیاں نہیں تے نصیب تے تو ہی بنان والا ہے، کسے بیٹی دے مقدر ماپے تے نہیں نہ بنا سکدے، مقدر بنان والی بھی اللہ دی ذات ہے۔ آج ماپے بیٹیاں دے معاملے دے اندر بڑے ہی دکھی نے، بیٹیاں دے رشتیاں دے معاملے دے اندر آج ماپے بڑے غم زدہ نظر آ رہے نے۔ اے نوجوانوں نوجوانوں ماپے او کلیاں بے کے آوی گلاں تے سوچیا کرو نا، آج ماپے ویندے نے پتر دا نکاح کرنا ہے، ویندے نے جتھوں گاڑی ملے گی ہے، جتھوں بنگلہ ملے گا جہیز دے اندر، جتھے جناب فلاں فلاں جہیز دا سامان ملے گا، میں اپنے بیٹے دا رشتہ اوتھے طے کراں گا۔ اے بد نصیبو اے دولتاں والیو، اللہ تواڈیاں دولتاں مبارک کرے۔ ویکھ لو ساڈے گجراں والے ماسٹر ٹرائل والے نے اپنی بیٹی دا نکاح کیتا تے کروڑا روپیہ خرچ کر لے آئے، تے کملیو اے بھی تے گلاں سوچن والیاں نے، اس نکاح دے اندر یتیم بچیاں بھی تے آئیاں ہون گیاں، اس نکاح شادی دے اندر غریباں دیاں بیٹیاں بھی تے تواڈے رشتہ داراں دیاں آئیاں ہون گیاں، اے 5 لاکھ دا لہنگا اس دولانوں پہنایا جاندا ہے۔ اور یار کدی ایسا سوچے ہی نہیں ایک غریب دی بیٹی دا نکاح لاکھ نال کر دیتا جائے تے ہو جاندا ہے۔ 5 لاکھ دا لہنگا چو منگوایا ہی 50,000 دا منگوا لے، تے باقی غریب یتیم بچیاں جھیڑیاں نے انہاں نو گھروں وی دیا کر دیتا جائے، اللہ دی قسم رب کنا راضی ہو جائے گا۔ دولتاں والیو کئی ایسیاں غریب بچیاں وال نظر دوڑایا کرو جیڑیاں بیٹیاں جہیز دی وجہ تو جنہ دے ماپے جہیز نہیں دے سکدے، گھر ماپیاں دی دہلیز تے بیٹھیاں والاں تے چاندی آ گئی ہے، اینا دے وال سفید ہو گئے نے تے جوانی ٹال دی نظر آ رہی ہے، ماپیاں دے دروازیاں تے موت آ جاندی ہے، رشتہ لین والا نظر کوئی نہیں آ رہا ہے، اے دے ماپیاں نے دینا کیے، اے دا تے باپی سر تے کوئی نہیں، جہیز کے
کتوں ملے گا؟ اوے نانا اج اسی اے رویہ اپنا لیا، کل نو اینا یتیم بچیاں دا ہاتھ ہوئے گا، اللہ دی قسم اینا دولتاں والیاں دا گریبان ہوئے گا، رب دے دربار دے اندر جواب دینا پوے گا۔ اینا غریباں دیاں بچیاں دا بھی تے خیال کریا کر، اینا نو کروں ٹور دیویں گا، رب رحمتاں فرما دیوے گا۔ ویکھ لو نہ غور کریا کرو، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی نو سینے نہ لگا لیندے نے، رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریجاں نال پال دے، عزت تو کیر اے دی رکھ دے سنبھال کے، تے ماپیاں دا ویڑا چھڑ کے ایک دن ٹور جاندیاں، تیاں کر ماپیاں دے امانتاں ہوندیاں۔ اوے ماپیو دعا کر دے رہا کرو رب کولو، اللہ دکھ نہ دیویں کسے نو میتیاں دے، آمین کہہ دیو۔ اللہ دکھ نہ دیویں کسے نو میتیاں دے، پوچھو نہ ماپیاں کولو جیڑے دکھی اینا تیاں دے۔ میں سبحان اللہ مسجد دے اندر جمعہ پڑھا کے بیٹھا میں، ایک بزرگ کولا کے بہ گئے نے، ہاتھ جوڑ کے آندے نے حضرت جی دعا کر دیو میرے لئی، میں تے اپنی بیٹی دے معاملے دے اندر بڑائی دکھیاں، میری بیٹی تے سوریاں نے بڑے ظلم ٹائے نے، ماں ساس جیڑی ہے جہیز دے تانے دین دیئے، آندیے جیڑے برتن تیری ماں نے دے کے کلے جا کے او استعمال کر لے، جیڑا جہیز تیری ماں نے دے کے ٹورے آئے، او یار جیڑے ماں پہ نہیں دے سکدے اونا نو تے پھر ماری جانا چاہی دا، جے آندے آئیں اونا نو دنیا تے رہندہ حقی حاصل کوئی نہیں، اینا دا گناہ کیے اینا دا جرم کیے۔ ویخ لونا او حاجی صاحب بزرگ کہاں لگے سوراوی میری بیٹی تے ظلم کردہ ہے، اے خبرہ میری بیوی تک پہنچ جاندیاں نے، ایک دن میری بیٹی میرے دروازے تے آندی ہے تے اپنی امی نو آندی ہے جنج دا معاملہ ہے تے نال ہاتھ جوڑ کے کلوندی ہے، آندی امی پیاری ہے اے گلہ میرے ابو نو نہ دسے آجے، میرے ابا جی تے اگئی بڑے دکھی نے بڑے پریشان رہندے نے، غربت دے مارے نے، اگر میرے ظلم دا ابو نو پتہ لگ گیا تے میری وجہ تو ابا جی اور پریشان ہو جان گے، نیماؤں کیوں آن والی نو جہیز دے تانے دین دیاں جے، سیانے آندے نے جنہیں اپنے دل دا ٹکڑا دیتا پیچھے رکھے آوی کیے، اے رب کو لو دعا کر دے رہا کرو، اللہ دکھ نہ دیویں کسے نو میتیاں دے، پوچھو اونا ماپیاں کولوں جیڑے دکھی اینا تیاں دے، رب دے کر ممبر رسول تے بے کے گل سنا لگا میں، نوائے وقت اخبار دے اندر خبر چھپیے، قرآن دی حافظہ بیوی، قرآن دی حافظہ بیوی ہے تے شادی دے دوسرے دن خامد نے فائر مار کے اس وجہ تو قتل کر دیتا ہے کہ تیرے پیو نے جہیز دے اندر کار کے نہیں دیتے،
اے ساڈی مسلمانی رہ گئی ہے، بڑے تقوی جھاڑنے جی میرے نالوں وڈا نمازی کون ہے؟ انسانیت دے حوالے دے نال ایتھے تے من مانیاں کر دے جاؤ، قیامت والے دن رب دے دربار دے اندر جواب دینا پوے گا۔ واقعہ سن لینا کنا دے چسکے، کوئی فائدہ نہیں جے دے تے عمل نہیں کرنا۔ اللہ دکھ نہ دیویں کسے نو میتیاں دے، پوچھو اونا ماپیاں کولوں جیڑے دکھی اینا تیاں دے، تے پیر بوے پاندے آئیں اتھرو وہاندیاں، تیاں کرم پیاں دے امانتاں ہوندیاں، تیاں کرم پیاں دے امانتاں ہوندیاں۔ ہن آقا اپنی بیٹی نو ودیع کرن لگے نے تے جناب علی المرتضیٰ نو اپنے کول بلا لیندے نے۔ او یار اس باپ دے سینے دے اندر بھی تے دل تڑکدا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نالے اکھاں ڈل جاندیاں نے، اکھاں وچوں آنسو نکل جاندے نے۔ بیٹی دا پیار ویکھ لو، بیٹی دیاں محبتاں ویکھ لو۔ آقا علیہ السلام فرماندے نے علی گل سن لے، اے میری بیٹی فاطمہ ہے، اے دے نال میں محمد بڑا ہی پیار کرنا وا، اے دا دکھ میں گوارا نہیں کر سکدا۔ علی پیاریا جے کسے ویلے میری بیٹی کولو کمی کوتاہی ہو جائے، وعدہ کاٹا ہو جائے تے درگزری کر جائیں۔ علی پیاریا کمیاں کوتاہیاں ہو جانا کوئی بڑی گل نہیں، میری بیٹی انجان بیٹی ہے، میں تربیتاں تے بڑیاں کیتیاں نے، پر پھر بھی بچیاں کولو غلطیاں ہو جاندیاں نے۔ میری بیٹی دا دکھ میرے کولو گوارا نہیں کیتا جائے گا۔ فاطمہ تو بضعۃ منی فمن اغضبنی وفی روایت یریبنی ما ارابہا یوزینی ما ازاہا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں علی پیاریا میری بیٹی کسے ویلے کمی کوتاہی ہو جاتے پریشان نہ ہو جائیں، درگزر کر جائیں۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دنیا دے بہترین جوڑے نو کرو مدیاں کر دینے، ہسدا وسدا کر نظر آ رہے آئے، ویلا لنگ دا جا رہے آئے۔ ایک دن ایسا بھی آیا ہے پیارے علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر داخل ہو جاندے نے، آندے نے فاطمہ بھوک بڑی لگی ہے کھان لئی شے دے دے، تے عرض کر دیا نے علی جی آج کئی دن ہو گئے نے گھر دے اندر کھان لئی شے ملی کوئی نہیں ہے، تو انو کے تھولے آ کے دیواں۔ پیارے علی آندے نے مینوں خبریں کیوں نہیں دیتیاں، مینوں دسیا ہی کوئی نہیں ہے، تے میری ہے بیٹی ہے نی میری ہے بہن ہے، جیڑا جواب پیاری فاطمہ دیندیاں نے آپ سر نہ لے کے لے جایا جے۔ سیدہ فاطمہ جیڑا جواب دیندیاں نے نوٹ کرنے والا جے،
عرض کر دیا نے علی جی جدو میں اپنے ابو دے کروں نکل لگی سائیں نکل دیا میرے بابل نے مینو ایک گل آکھی سی پیاری فاطمہ ویکھ لویں علی میرا بڑا غریب ہے میرے علی کولو مطالبات کر کے کتے علی نو شرمندہ نہ کر دے میری او بیٹی او نی میری او پہنو کسے ویلے کمی کوتاہی ہو جائے کسے تے نما سوٹ نہ بن سکے کسے ویلے جوتی نمی نہ آ سکے تے گوانڈ نہ کل جا کے اپنے خاندان دے شکوے نہ کریا کرے عرش والا رب ناراض ہو جائے گا پیاری فاطمہ فرماندیاں نے میرے بابل نے نکل دے تربیت کیتیاں نے علی کولو مطالبات نہیں کرنے میں مرتے جاواں گی اپنے بابل نو شرمندیاں کہ میں کر سکنی ہے اپنے شوہر علی نو کہ میں پریشان کر سکنی ہے پیارے علی رات دیاں تاریکیاں ویلے ایک یہودے دے باغ نو پانی نال سیراب کر دینے دن چڑھے آئے سیر سوا سیر جو ملتے نے لے کے اپنے کر آ گیا نے ادھر پیاری فاطمہ نو دے رہنے پیاری فاطمہ پکڑ دیا نے تے نالان دیا نے بسم اللہ بسم اللہ پڑھ دیا نے رب دا نام لیندیاں نے ادھر دانے چکی دے اندر پا دیتے نے پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہ نالے چکی چلا رہیاں نے تے نال پڑھ دیاں نے یاسین فیس بک کیو ایک باری پھر کہہ دیو سبحان اللہ آج دی ماں تے آٹا گن دیئے تے ڈرامے ویندیاں گن دیئے نے آج روٹیاں پاک رہیاں نے کھانا تیار ہو رہے ہیں نال نال نیٹ بھی چلدا نظر آ رہے ہیں پیاری فاطمہ کھانا تیار کر رہیاں نے تے نال پڑھ رہیاں نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا ادھر کھانا پک کے تیار ہو جاندہ ہے کھانا کھان لگے نے تے دروازہ کھڑک جاندہ ہے پتہ لگا پیارے علی گئے نے ایک سوالی آیا ہے میں پکا ماں منو کھانا دے آنا ہے تے پیاری فاطمہ نو جدو پتہ لگا عرض کر دیا نے علی جی آن والے نو خالی نہ موڑے آجے جیڑا بھی آیا میرے بابل دے دروازے تے میرے ابا جی نے آن والے نو کدی خالی جانی نہیں دیتا اسی پانی نل روزہ افطار کر لوانگے آن والے نو کھانا دے دیو آج کئیاں دنہ دے بعد کھانا ملے آئے تے ویخ لونا اسار کتنا پیار آئے او بھی آن والے نو دے دیتا جاندہ ہے جیڑا آن والے نل سوالی نل پیار کر دائے اللہ نو کتنا پیارا انداز لگ دائے او در دن چڑھے آئے آمینہ دلال علیہ السلام تے رب نے قرآن نازل فرما دیتا ہے اللہ ذل جلال فرمان دینے اے میرے پیارے محبوبہ ہے تیری بیٹی دا انداز ہے میں رب نو اینا پیارا لگا ہے میں قرآن بنا دینا اللہ ذل جلال فرما رہے نے وَيُطْعِمُونَ
الطعام على حبه ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا ویخ لونا کون پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہ. ارے پیاری فاطمہ جنتی عورتاں دی سردار فاطمہ. ارے کون فاطمہ پیاری بطول فاطمہ. ارے کون پیاری فاطمہ بنت رسول فاطمہ. او یار کون فاطمہ پیارے علی دی کار والی فاطمہ. او یار کون فاطمہ حسنین کریمین دی امی جان فاطمہ. اے پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہ. آقا علیہ السلام کنا پیار کر رہے ہیں. پیارے پیغمبر علیہ السلام دے نال ایک آقا علیہ السلام دا پروانہ ہے. انج جاندے ہیں پیاری بیٹی فاطمہ دا دروازہ آ گیا ہے. ایک ویلا او بھی آیا. آقا علیہ السلام نے مسجد اندر زور دی نماز پڑھائی ہے. سلام پھیریا صحابہ وال منہ کر لیا. آقا علیہ السلام فرماندے نے صحابیو ایک سوال کرن لگا تے جواب دے آجے سوچ کے. سونے کیڑا جواب لینا جے. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے پروانے ہو ایک گل دس دیو. عورت دے کول بیوی دے کول سب تو بہترین چیز کیڑی ہے. بیوی کول عورت کول سب تو بہتر چیز کیڑی ہے. صحابہ نے سنیا پریشان ہو گئے. تو آڈے جو کسی نو پتا ہے بہتر چیز عورت کول کیڑی ہے؟ کوئی نہیں پتا. ایسے صحابہ بھی جڑے نے نا پریشان جا ہو گیا. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اوے پریشان نہ ہو. آقا تے پریشان ہونی نہیں دین دے. جگاں دے پیر علیہ السلام آئے نے. عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. آقا علیہ السلام تے لوکاں دا درد لے کے آئے نے, پیار لے کے آئے نے. فرمایا پروانیوں سے ابھیو جاؤ, پریشان نہ ہو, وہ گھراں میں چلے جاؤ. اثر پڑھنا ہوگے نا تے جواب سوچ کے آیا جے, پھر دس دے آجے. خیر سے آبا چلے گئے تے جناب علی المرتضیٰ بھی چلے گئے نے. اپنے گھر داخل ہوئے نے تے پیاری فاطمہ نے علی دا چہرہ ویکھیا تے کملایا ہے. پریشانی دا عالم ہے. عرض کر دیاں نے سرتاج خیر ہے, پریشان نظر آ رہے ہو, گل کی ہے؟ کہنے لگے فاطمہ اج تیرے ابو نے سوال کیتا ہے تے پتہ نہیں لگن ڈیا جواب کی دئیے. سبحان اللہ. بھائی ریاض بدر صاحب پیاری فاطمہ جواب دین دیاں نے. کہنے لگیاں علی جی بابل دا سوال دسنا تہاڈا کام ہے, جواب دینا محبوب دی بیٹی دا کام ہے. علی کہنے لگے فاطمہ ایڈے صحابہ نو پتہ نہیں لگا تے تینوں کیویں لگ جائے گا؟ کہنے لگیاں میریاں تربیتاں میرے بابل نے کیتیاں نے, دسو تے صحیح ایک باری. پیارے علی کہنے لگے فاطمہ تیرے ابو نے سوال کیتا ہے بیوی کول سب تو بہترین چیز کیڑی ہے؟ تے
تے سنیا نا تے فاطمہ مسکرا پیندیاں نے، ہس پیندیاں نے، کہن لگیاں اے بھی والا کو سوال ہے، اے دا جواب کوئی ایڈا مشکل تے نہیں۔ پیاری فاطمہ مسکراندیاں نظر آ رہیاں نے تے نال آندیاں نے علی پیارے جی بیوی دے کول خامد نالو بہترین چیز ہور کیڑی ہو سکدی ہے؟ خامد نالو ود کے بیوی کول چیز ہور کیڑی ودیا ہو سکدی ہے؟ اے میری او ماں میری او پہنو، انہاں نو مانیاں نال پیار کریا کرو، انہاں نال محبت کریا کرو۔ بیوی سو جو خامد نو رکھے راضی، تو اڈی گل ہے ہن تے بول پو، اچھی کہہ دیو۔ بیوی سو جو خامد نو رکھے راضی، منے اس دے سب اشاریاں نو، کلی خامد دینو او محل سمجھے، کلی خامد دینو او محل سمجھے، نہ ویکھے کسے دے چوباریانو، تے ماں ٹر دیاں تینو مت دیندی، نتیے میری اس گل دا خیال رکھی، جیڑی جگہ تے خامد تیرا پیر رکھے، اس جگہ تے اپنے تو وال رکھی۔ سبحان اللہ سبحان اللہ۔ پیارے علی المرتضی اثر ویلا آیا نے، اذان ہوئی ہے، مسجد دے اندر چلے گیا نے، آقا جماعت کروان دے نے، سلام پیرے آتے آقا دے کول جلدی نل جا کے بہ گیا نے، صحابہ تو پہلا میں جواب دے دے میں، آقا علیہ السلام دے کول جدو علی بیٹھے نے تے آقا مسکرا پیندے نے، نال خوشی دے آقا دیاں کمینچوں آنسو نکل جاندے نے، آندے نے علی پیارے آئے، انج لگدا جویں میری بیٹی فاطمہ نے تینوں جواب دس دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ یہی پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہا میں گل مکان لگا جے، آقا علیہ السلام دے نال ایک پروانہ نال نال ٹردا جا رہا ہے، راہ جاندے ہیں پیاری فاطمہ دا دروازہ آ گیا ہے، آقا علیہ السلام فرماندے نے میں فاطمہ نو ہی مل جاواں، دروازہ کٹکٹایا جاندا ہے، اندروں پتہ لگدا کہ آمینہ دے لال آ گیا نے، پیاری فاطمہ نو آکھاندے نے فاطمہ چہرے تے پردہ کر لے، میرے نال ایک پروانہ اسی اندر آنا چاہنے ہیں، تے پیاری فاطمہ اپنے بابل نو پہلا اندر بولاندیاں نے ابو جی تسی ذرا کلے اندر آؤ نا، تے نال بیٹی دیاں اکھاں ڈول جاندیاں نے، آندیاں نے ابو جی اینے حالات آ گئے نے، اج تواڈی فاطمہ کول چہرہ چھپان لئی چادر بھی کوئی نہیں، ایک چادر علی بار لے کے چلے گئے نے، تے میرے کول چادر بھی کوئی نہیں۔ آقا علیہ السلام نے اپنی بیٹی دا دکھ سنیا نا، آمینہ دے لال علیہ السلام دیاں کامی تے ڈل جاندیاں نے، اوے اماں
پیو جانتے ہو نا ماں پے اپنی جان تے دکھ سہ لیندے نے اپنی جان تے صدمے گوارا کر لیندے نے اپنیاں بیٹیاں تے دکھ ماں پیاں کولو جرے نہیں دے جاندے جیڑے محبوب پیغمبر طائف والیاں دے پتھر کھا کے نہیں سن روئے جیڑے آقا علیہ الصلوۃ والسلام مکے والیاں دے پتھر کھا کے نہیں سن روئے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام طائف والیاں مکے والیاں دے تانے تے مینے سن کے پریشان نہیں سن ہوئے انہاں مکے والیاں نے آقا علیہ السلام دے جسم تے اونٹ دی گندی اجڑی لے آ کے رکھ دیتی ہے آقا پھر بھی پریشان نہیں ہوئے آج بیٹی دا دکھ سنے آمینہ دے لال دیاں اکھاں چوں آنسو نکل جاندے نے اکھاں ڈول جاندیاں نے پیارے آقا علیہ السلام بیٹی نو سینے دے نال لگا لیندے نے ایک ویلا پھر وہ بھی آیا ہے پیاری فاطمہ دے گھر کوئی جناب تھوڑا جہا کھانا آندا ہے انج دسترخوان لگ جاندا ہے پیارے علی کہن لگے فاطمہ آنا رل کے کھانا تناول فرما لئیے فاطمہ کہن لگیاں علی جی اپنے شہزادیاں نو لے کے کھانا کھا لو میں بعد وچ کھانا کھا لواں گی پیارے علی حسنین کریم میں نل بہ کے کھانا کھا لیندے نے چند روٹی دے لقمے ٹکڑے بچ دے نے تے کہن لگیاں علی جی میرا دل کردا ہے میں اپنے ابو نل بہ کے کھانا کھانا چاہنی ہاں یار جان دے ہو نا بیٹیاں ماں پیاں نل کنا پیار کردیاں نے بیٹیاں مر جاندیاں نے پر اپنے ماں پیاں نل محبت کردیاں نظر آندیاں نے دور کی جانے میں اپنیاں بیٹیاں دی گل کرنا رب نے مینوں دو بیٹیاں عطا فرمائیاں نے ایک بیٹیاں دیئے میں ابو نل بہ کے کھانا کھانا ہے دوجی آندی ہے میں ابو نل بہ کے کھانا کھانا ہے جدو کرو نکلنا تے پیار محبت کر دے امیدیاں کر دیا نے پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے علی جی میں اپنے ابو کل جا کے کھانا کھا لم علی کہنے لگے جا چلی جا انج دسترخوان لو پیٹیا جاندا ہے لے کے تے اپنے بابل دے دروازے تے آندیاں نے ابو جی کئیاں دنوں دے بعد کھانا میسر آیا ہے تے میرا کلیاں کھان نو دل ہی نہیں سی کیتا میں سوچیا میں تواڈے نال بہ کے کھانا کھا لم آقا فرماندے نے پتر ذرا دسترخوان تے کھولنا ہے جد دسترخوان کھولیا جاندا ہے جدو دسترخوان کھولے تے آقا علیہ السلام نے چند روٹی دے ٹکڑے ویکھے نے آقا دیاں اکھاں نے باکھا ڈول جاندیاں نے آقا علیہ السلام سمجھ گیا نے کہن لگے فاطمہ کنے دنوں دے بعد کھانا ملے آجی پیاری فاطمہ کہن لگیاں ابو جی آج 3 دن دے بعد روٹی دے لقمے میسر آئے نے تے پیارے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نو سینے نہ لگا لیندے نے آندے نے فاطمہ نہ پریشان ہویا کر اگر تینوں 3 دن دے بعد کھانا ملے آئے چند روٹی تے لقمے تیرے ابو نے آج 4 دن دے بعد ویکھے نے او یار اس بیٹی تے بابل دا انداز بھی تے ویکھیا کرو نا تے نال آقا علیہ السلام سینے نال بیٹی نو لگاندے نے
بیٹی دی پیشانی تے بوسا دئی جاندے نے تے کہن لگے فاطمہ مینوں جبریل نہیں دس گیا ہے عرش والا رب کہہ رہا ہے اے میرے پیارے اپنی بیٹی نو بتلا دے وہ سیدۃ النساء اہل الجنہ دنیا دی زندگی اوکھیاں سوکھیاں کے گزار لو میں رب نے فاطمہ نو ساری جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے اور یار ویکھ لو پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہا نو اللہ ذوالجلال نے جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطْهِرَكُمْ تَطْهِيرًا آؤ میرے بھائی میرے او بزرگوں میری او ماں بہنوں اے او شہزادی فاطمہ رضی اللہ تعالی عنہا اے نانو آج دی میری ماں میری بہن میری بیٹی اینا دی سیرت جے سننے ہیں تے اینا دی سیرت نو اپنا لئیے اینا دی سیرت عمل دا اظہار کر دے جائیے آج دی ماں بہن انڈیا دی گلوکارہ دا انداز ویندی ہے انہیں انج دا لباس پہنے ہیں تے میں بھی انج دا ڈریس بنوانا چاہنی ہاں انہیں انج دا انداز اپنایا ہے تے میں بھی اپنانا چاہنی ہاں خدارا اسی مسلمان بن کے زندگی گزاریا کرو ساڑھے واسطے آئیڈیل انڈیا دی گلوکارہ نہیں میری یہ مائیں پہنے بیٹی ہے تیرے لئی اگر آئیڈیل دی حیثیت رکھ دیاں نے تو پیاری فاطمہ آئیڈیل نے امی عائشہ تیرے لئی آئیڈیل نے پیاری خدیجہ الکبریٰ تیرے لئی آئیڈیل نے نبی دیاں بیویاں نبی دیاں بیٹیاں اور آقا علیہ السلام دی صحابیات آج دی ماں پہن بیٹی واسطے آئیڈیل نے اگر اونا نو اسی نمونہ بنا لوانگے انشاءاللہ رب ساڑی دنیا بھی بہتر بنا دیں گے آخرت بھی آباد فرما دیں گے اللہ دی حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین ٹھیک یہ نیچے سٹائل ٹھیک انشاءاللہ ٹھیک ہے چاند ایک ضروری اعلانات سماعت فرما لو ماشاءاللہ ماشاءاللہ رب دے گھراں نال پیار کرن والے نال عرش والا رب پیار کردا ہے یہ ایمان ہے نا ساڈا تے حاج صاحب فرما رہے سن کہ 30,000 روپیہ بل آیا مسجد دا تے میں سمجھنا اتنے بڑے اجتماع دے اندر کو 30,000 روپیہ کو زیادہ تے نہیں ہے تے تھوڑا تھوڑا کر کے اگر 30,000 روپیہ کر لئیے تے انشاءاللہ رب کسر رہن ہی نہیں دے دیں دے میرے تک آؤ ہزار 2,000 والے 500 والے انشاءاللہ رب العالمین کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت نال برکت دا نزول فرمان گے ہے کوئی ایسا پیارا جڑا رب دے گھر نال تعاون فرمائے
انشاءاللہ میں دعا ممبر تے کر دینا وا، اللہ ذل جلال رحمت دا نزول فرما دین گے۔ آؤ بھائی ماشاءاللہ ماشاءاللہ پیارے بھائی، پیارے بھائی محمد منشا صاحب 1000، پیارے بھائی طارق صاحب 5000 روپیہ، ماشاءاللہ ماشاءاللہ۔ لیاؤ بھائی آؤ، زیادہ تو زیادہ رب دے گھر نال تعاون فرماؤ، انشاءاللہ رب ضرور برکت فرما دین گے، رحمت فرما دین گے، ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ جڑے تیرے پیارے آ رہے نے، انہاں دے کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت نال برکت دا نزول فرما دے، ماشاءاللہ ماشاءاللہ۔ آؤ بھائی کوئی ساتھی روے نا، اے جڑے اے چولی والے دوست احباب آ رہے نے، جڑے نہیں آ سکدے انہاں دے نال بھرپور تعاون فرماؤ، انشاءاللہ الرحمن رب العالمین ضرور اپنی رحمت دا نزول فرما دین گے۔ دعا کر دیو، آ ویکھ لو اتنا عظیم الشان رب دا گھر ہے تے کوئی ایک ادھا بندہ تے تھوڑا ہی چلا سکتا ہے، تواڈے دوست و احباب دے تعاون دے نال، پیار و محبت دے نال اے مساجد دے مدارس دے سلسلے چلیا کردے نے۔ آج نہیں کل پرسوں پھر حاجی صاحب نال تسی رابطہ فرمایا کرو، زیادہ تو زیادہ تعاون فرمایا کرو۔ اللہ تمام دے کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت نال برکت نصیب فرمائے۔ اے مدثر اسلامک سنٹر، یہ ساڑھے بڑے ہی پیارے بھائی محترم جناب محمد شفیق رفیق صاحب ہر خطبہ جمعہ ریکارڈ فرمایا کردے نے، انہاں دے چینل نو لائک کریا کرو اور علماء کرام دیاں تقاریراں اور خطبات جمعہ یہ ضرور بر ضرور سماعت فرمایا کرو۔ اللہ بھائی شفیق صاحب دیاں محنتاں محبتاں کاوشاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے، اچھی آمین کہہ دو۔ وہ مینو بھولی نہ جائے، ایک اعلان ذرا ضروری سماعت فرما لو۔ کل نہ کل رات ساڑی جماعت دے عظیم خطیب جرنیل اہل حدیث محترم جناب حضرت مولانا منظور احمد صاحب، دعا کرو اللہ اس ولی دی زندگی دے اندر برکت فرما دے وے۔ بیٹیاں دے حوالے دے نال خطبے دے دوران تسی سونی لے آئے کہ والدین کتنا کو پریشان نے، انہاں مینوں فون کر کے بلکہ میرے ذمے کام لگایا، آرڈر دیتا ہے انہوں نے، پتوں کی کاری جمیل الرحمان صاحب وہ فوت ہو گئے نے، قرآن ساری زندگی پڑھاندیاں تے انہاں دیاں یتیم بچیاں نے دو، تے اے تھوڑے دنوں انہاں نے شادی کرنی ہے، تے انہاں دے چاچا جی جڑے نا بچیاں دے چاچا جی آئے نے، تے میں سمجھنا میں کدی کسے دی گل نہیں جے ایس معاملے دے اندر بڑا جناب ویکھ کے گل منی دی ہے، تے جدو دھیاں دا معاملہ آ جاندا ہے نا تے میرے کولوں موڑیا نہیں جاندا۔ دھیاں دے معاملے دے اندر والدین اگے ہی پریشان نے، تے جے ہووے بھی یتیم بچیاں تے انہاں نال انہاں یتیم بچیاں اپنیاں سمجھ کے ماشاءاللہ حاجی صاحب رانا طارق صاحب 10,000 روپیہ، ماشاءاللہ اللہ انہاں دے کاروبار مال جان رزق دے اندر برکت فرما دے وے۔ میرے تک اگر نہیں آ سکتے تسی ایتھے انہاں کول کٹھے کر لئیے تے یا انہاں تواڈے کول بھیج دئیے۔ چلو میرے نہ اعلان کر دیاں ریاض صاحب انہاں دے نال اے ذرا چکر لا لو ایک، چلو کم از کم زیادہ نہیں نا 1,000 روپیہ 1,000 روپیہ اپنیاں بیٹیاں سمجھ کے تسی اے تعاون فرما دیو، انشاءاللہ رب بیڑے پار فرما دین گے۔ جنہ کل 1000 نہیں وہ 500، جنہ کل اینا بھی نہیں وہ 100 200، کوئی ساتھی خالی نہ جائے اس معاملے دے اندر۔
یار ਧੀਆਂ ਦਾ ਮਾਮਲਾ ਜੇ ਧੀਆਂ ਦਾ, ਬੇਟੀਆਂ ਦਾ ਮਾਮਲਾ ਜੇ, ਤੇ ਜਿੰਨੀ ਵੀ ਰੱਬ ਨੇ ਤੌਫੀਕ ਦਿੱਤੀ ਹੈ ਨਾ, ਕਰ ਦਿਓ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਅੱਲਾ ਮੁੱਲ ਪਾ ਦੇਣਗੇ। آئندہ خطبہ جمعہ انشاءاللہ الرحمن اسے مسجد دے اندر میری جماعت دے عظیم خطیب محترم جناب حضرت مولانا قاری بنیامین عابد صاحب وہ انشاءاللہ الرحمن پڑھان گے۔ سارے ساتھی وقت نال پہنچن دی کوشش فرمایا کرو۔ اے چاچا اسلم صاحب اے شدید بیمار نے، انہاں واسطے بھی دعا فرماؤ، اللہ اپنی رحمت نال صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔